بسم اللہ الرحمن الرحیم۔ یہ جی حاجی شبیر صاحب ہیں، سڈنی کے بڑے ہی مشہور بزنس مین ہیں۔ انہوں نے، ہمارے ایک دوست ہیں گرفتھ نیو ساؤتھ ویلز میں، آج ہم ان کا فارم جو ہے وہ وزٹ کر رہے ہیں۔ انہوں نے ایک ایسی چیز ہمیں آج دکھائی ہے کہ جو ہم حیران رہ گئے ہیں کہ قدرت کی جو دی ہوئی چیزیں ہیں، ہم اس کا کیسے استعمال کر سکتے ہیں۔ اور یہ سب سے بڑی چیز ہے، آپ یہ صرف دیکھ لیں، یہ ایک ڈش پڑی ہے اور اس ڈش کے اوپر ایک جو ہے وہ کنٹینر پڑا ہے جس میں چائے بن رہی ہے۔ اب باقی حاجی شبیر صاحب آپ کو بتائیں گے کہ یہ کیا چیز ہے اور اس سے کیا فائدہ لیا جا سکتا ہے۔ حاجی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ایہہ اک ڈش، ایہدا وزن 1 کلو تے تھری چھٹانک اے۔ بہت ہی ہلکی اے، نہ گیس دی ضرورت، نہ الیکٹریسٹی دی ضرورت، نہ لکڑیاں دی ضرورت۔ ایہنوں کوئی پیپ نہیں لگا ہیگا، کوئی کسے پاسیوں تار نہیں آندی ہیگی۔ ایہدے تے تسیں، تہاڈا زیرو بل اے، کوئی مینٹین وی نہیں ہیگا، کوئی تہاڈا خرچہ نہیں ہیگا، بعد وچ جو مرضی کرو۔ ایہدے تے تسیں رکھو، جیہڑی چاہ اے اوہ ٹھیک 20 منٹ دے وچ چاہ پک جاندی اے۔ جیہڑی تسیں ہانڈی پکانی اے، جس طرح کوئی نارمل سبزیاں پکانیاں نیں، سبزیاں لئی صرف 25 منٹ لگدے نیں۔ کھروڑے وی بناؤ گے نا تے 41 منٹ چ تہاڈے کھروڑے پک جاندے۔ ہر چیز ایتھے آرام دے نال میاں بیوی بیٹھو، کوئی پھوکاں مارن دی وی لوڑ نہیں ہیگی، اتے رکھو تے پکاؤ۔ ایہہ نویں ٹیکنالوجی آئی اے، جتھے مرضی تسیں چک کے لجا سکدے ہو۔ 1 کلو تے تھری چھٹانک میرا خیال اے وزن کوئی وی نہیں ہوندا۔ ایہہ تے تھوڑا جیہا وڈی اے، جے چھوٹی ہووے تے بندہ جیب وچ وی پا لیندا اے، لیکن ایہہ وڈی اے، تسیں ایہنوں گڈی تے رکھ کے وی لجا سکدے ہو کتے۔ اسیں ہن ایتھے آئے آں گرفتھ فارم ہاؤس تے، تے فارم ہاؤس تے آرام دے نال ایتھے باغاں دے وچ ایہدے تے چاہ بنا رہے آں۔ تے ایتھے چوہدری اسلم صاحب دے فارم ہاؤس تے آئے آں، بھائی نیں ساڈے وڈے، جنہاں دا پچھوں تعلق سانگلہ ہل توں اے، تے ایہناں رکھی اے تے چاہ بنا کے تے سانوں دے رہے نیں ایتھے۔ تے بڑیاں موجاں نیں، تے جیہڑے جیہڑے بھرا نوں چاہیدی اے، اسیں بلک چ منگوائیاں نیں۔ ایتھے سڈنی چ وی تسیں لے سکدے ہو اور پاکستان دے وچ وی اویلیبل کروا دیاں گے، جنہاں جنہاں بھراواں نوں چاہیدی اے۔ اور کاسٹ وی کوئی نہیں، بڑی نہایت مناسب پرائس دے نال اور لائف گارنٹی اے۔ بندہ تے جا سکدا، ایہہ نہیں جا سکدی جے تسیں خود ایہنوں بھنو توڑو نا تے۔ جے تسیں خود بھنو توڑو تے بھنیا توڑیا تے بندے دی لت بانہہ وی ٹٹ جاندی اے۔ لیکن ایہنوں پیار دے نال رکھو، جتھے مرضی چک کے لے جاؤ تے پکاؤ، ہانڈیاں پکاؤ، چاہ بناؤ، جو مرضی۔ اور سب توں وڈی جیہڑی اے، ایہہ سمجھو کہ آرگینک اے، نہ گیس، ایہہ اے سورج دی روشنی دے نال آٹومیٹک، سولر دی وی ضرورت نہیں اے، سولر وی نہیں ہیگا۔ ایہہ ایسے ہی ایسا جیویں اسیں چھوٹیاں ہوندیاں اوہنوں لیندے ساں نا، اوہ پیپر سگرٹاں والا، تے اوہنوں ایدھر کے سورج دے سامنے کردے اگ لگ جاندی سی۔ ایہہ اوہ چیز ای، اوہ گرم کر کے تے ایتھے اگ بنا دیندی اے۔ لو جی، ایہہ جیہنوں جیہنوں چاہیدی اے، نمبر میں دے دینا واں، تے اوس نمبر تے رابطہ کرو تے ایہنوں خریدو تے عیاشی کرو۔ تے پہلیاں 10 جیہڑیاں نیں اوہ فری، فی سبیل اللہ، کیونکہ اگر روزے آ رہے نیں تے اوہ فری دے وچ پہلیاں 10، تے اوہ پہلیاں 10 دے کک کرو تے کک کر کے لوکاں دے روزے کھلاؤ تے ثواب کھٹو تے سانوں وی دعاواں دیو۔ اچھا، اس ٹیکنالوجی دا ایہہ وی فائدہ اے، سب توں وڈا جیہڑا فائدہ اے، دونوں میاں بیوی بہہ جاؤ، اک جنا اوتھے بہہ جا کول، اپنیاں گپاں شپاں مارو، نہ تہانوں پھوکاں مارن دی لوڑ اے، نہ تہانوں گیس بالن دی لوڑ اے، نہ لکڑیاں بالن دی لوڑ اے، نہ بجلی دا بل آوے دا۔ آپ نے تہاڈیاں گپاں شپاں پیار دیاں، دونوں میاں بیوی گلاں باتاں کرو تے تہاڈی چاہ تک پک جائے دی، ہانڈی پک جائے دی، کھروڑے پک جان دے، جو پکنا چاہو تے پک جان دے، بھاویں آلو پئے بالو تے مارو موجاں تے کھاؤ تے عیاشی کرو۔ ہاں جی، ایہہ سستی ٹیکنالوجی، ایہنوں کوئی بھرا اگر پاکستان یا آسٹریلیا دے وچ لینا چاہندا اے تے اوہ ساڈے نال رابطہ کرے تے اسیں اوہنوں پہنچا وی دیاں گے۔ تسیں گڈی چ رکھ کے پارک چ وی لجا سکدے ہو، اپنے گھر رکھ سکدے ہو، چھت دے اتے رکھ سکدے ہو، جتھے تہاڈا دل اے، ڈیرے تے رکھ سکدے ہو، دریا دے کنارے تے نہر تے رکھ سکدے ہو تے اسیں اوہنوں اویلیبل وی کروا دیاں گے۔ ساڈے نال کنٹیکٹ کرے، نمبر جیہڑا اے اسیں اوہ دوسرا اوہ تہانوں دے دینے آں تے اوہ نمبر لے کے تے اوہدے تے کال کرو تے تہانوں پہنچا دیاں گے۔ اللہ اللہ تے خیر صلا۔ اللہ حافظ، بائے۔